نبی دا زمانہ ہوندا تخت سہانا ہوندا اوے نبی دا زمانہ ہوندا تخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا تے مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا اوے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا تے طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا اچھا کیا کھو سارے ذرا سبحان اللہ انج نہیں اللہ سارے دی حاضری قبول فرمائے پھر بولو ذرا سبحان اللہ اللہ خضر بھائی دے بیٹے دے درجات بلند فرمائے مل کے آکھو ذرا سبحان اللہ طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا توجہ رکھنی ہے طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق عمر دے نال نت دا یارانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا آلے نبی اولاد علی تشریف فرمانے جملہ دے کے جا رہے ہیں شیر دے رہے ہیں توجہ رکھنی ہے سہرا دی جوڑی ویندا جوڑی دے جوڑے چیندا سہرا دی جوڑی ویندا جوڑی دے جوڑے چیندا سہرا دی جوڑی ویندا جوڑی دے جوڑے چیندا پر جادا میرے اتے اور راضی گھرانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ایک باری آنکھو سارے ذرا سبحان اللہ آؤ جی ایک پنجابی دا بڑا خوبصورت کلام دے رہے ہیں اللہ میرے تو آڈی حاضری قبول فرمائے شیر سننا ہے کہ وچ قرآن نبی دیا ناتا لکھیاں نے وچ قرآن نبی دیا ناتا لکھیاں نے وچ قرآن نبی دیا ناتا لکھیاں نے ورگ ورگ دے